حق دا قرآن تیسرے قرآن دا 10واں پارہ ہے سورت دا نام سورت توبہ ہے قرآن پاک دی سورت توبہ ہے تے آیت نمبر 100 بولو آیت نمبر 100 تو ایک نکتے دی گل دسنا یاد رکھیا جی آیت نمبر 100 سارے بول کے دسو آیت نمبر 100 اچھی بولو آیت نمبر 100 کرسی والے تانوں منع ہے بولو آیت نمبر 100 آیت نمبر 100 ہے سورت توبہ ہے تے اللہ نے صحابہ کرام دی گل بیان کیتی تے اللہ نے کامیاب بھی نبی دے صحابہ نو 100% قرار دے دیتا آیت نمبر بھی 100 تے کامیابی بھی 100% اللہ نے دے دیتی ہے تے پھر اعتراض کادا رہ گیا پھر تیری بک بک کادی رہ گئی اور پھر تیری کاری زبان کس پاسے دی رہ گئی تیرا زہر اگلنا کس پاسے دا رہ گیا اور ظالمہ کب جا کے عقل آئے گی تینوں توجہ کرنا حضرات زی وقار غور کرنا اللہ خالق کی کائنات دا قرآن بولے آئی بڑی پیاری بات ہے اللہ پاک نے فرمایا والسابقون الاولون من المہاجرین رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم فرمایا کائنات لوگوں سبغت لے گئے ایک کون السابقون الاولون من المہاجرین والانصار اے رب دے رستے دے اندر ہجرتاں کرن والے ہیں کامیاب ہو گئے ہیں اے جڑے انصار مدینہ نے اللہ فرماندے نے کامیاب ہو گئے ہیں جنہاں نے انصاریاں دی تے مہاجراں دی تابعداری کر لی یعنی تبع تابعین اللہ فرماندے نے او بھی کامیاب ہو گئے ہیں آگے میرے مالک نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماتے ہیں میں انہ تے راضیاں اے میرے رب تے راضی نے اگلی بات فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خالق کائنات نے فرمایا لوگوں اے او جماعت جنہ واسطے اللہ نے جنت تیار کی دی اے او جماعت جنہ واسطے اللہ نے باغ و بہار تیار کی دیا نے آؤ میرے محترم بھائیوں اللہ دے قرآن دا ایک اور مقام نکل آیا ہے گل آگے نبی دے یاراں دے نبی دے صحاب دی گل آگے مالک کائنات نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین فرمایا کائنات لوگوں پکی بات لقد دینا لقد عربی دے اندر تحقیق دا سیگا ہوندہ ہے اللہ فرماتے نے شک نہ کرے اجے پکی بات ہے سچی بات ہے حق بات ہے 100% صحیح بات ہے اللہ فرماتے نے رضی اللہ عن المؤمنین میں مومنہ تے راضی ہو گیا میرے محترم بھائیوں اللہ دی دھرتی تے سب تو پہلے مومن نبی دے یار نے پہلے مومن کون ہے نبی دے اپنا نمبر تے بعد چاہے گا پتہ نہیں کنواں نمبر ہے ساڈا ارباں دے خرباں تو بعد جا کے میرا تہاڈا مومنہ دی لسٹ اندر نام آئے گا اللہ دی قسم نبی دے یاراں دا نام مومنہ دی پہلی صف دے اندر ہے فرشتے دے اندر پہلے نام نبی دے یار